شالا بس دے رون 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 تیرے نوکر یا رسول اللہ جیون نوکر مدنی آقا دے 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 تخت تے دین لے آوڑ گے تخت تے دین لے آوڑ گے مور کرے نو تلاوڑ گے جیون نوکر مدنی آقا دے جیون نوکر مدنی آقا دے جیون نوکر مدنی آقا دے اپنا عظمت ہے یارو دین دی پہرے داری دا اپنا عظمت ہے یارو دین دین ایمان حیدر آیت پڑھن والے بانی پاک نبی دی نے حیدر پتر بارے شاد نہ تو دین دا او سلطان حیدر کربل وچ مسلے ڈاوے امیر حمزہ بھائی تہاڈا حکم پورا ہو گیا میں آخری مصرع پڑھا ہر بندہ نہیں جے دے سینے وچ دل لے دل وچ مولا علی وسدا ہے ادھے منٹ واسطے سجا کھبا ہاتھ چوک کے حیدر حیدر دی صدا بلند کرنی تے سائیاں دا خطاب شروع ساڈا مان تران حیدر